السلام علیکم ویورز۔ اک دن اک طوطا تے طوطی اک ویران پنڈ چوں دی گزر کے جا رہے سن تے لنگھدے جاندے پئے سن تے آپس چ گفتگو کردے پئے ہن کہ کنا ای ویران پنڈ اے، لگدا ایتھوں دی کوئی الو لنگھ گیا سی تاں ویران ہو گیا۔ اوہ جنابے والا کی ہویا کہ الو وی اک نال ای نا درخت تے بیٹھا ہویا سندا پیا سی۔ اوہ اوہناں نوں کہندا کہ گفتگو اوہناں دی سن کے نا تے کہندا طوطے نوں تے طوطی نوں، کہندا، "کدھر جا رہے او؟ رات ہو گئی اے، میرے کول گزار لو، سویرے چل جیو۔" اوہ جناب راضی ہو گئے، اوہناں نے کہیا، "ٹھیک اے بئی تیرے کول رہ لینے آں۔" اوہ جس ویلے رات ہو گئی، اوہنے کافی کھانا شانا کھوایا اوہناں نوں، سوا تا اے۔ سویرے جس ویلے اٹھا نا طوطا تے طوطی، تے الو طوطے نوں کہن لگا، "ہاں بئی جاؤ ہن نکلو۔" طوطا چل پیا تے طوطی لگی پچھے پچھے جان تے اوہنے طوطی نوں باہوں پھڑ لیا، ہیں، انج کر کے نا باہوں پھڑ لیا۔ اوہنوں کہندا، "توں کدھر بئی؟" طوطا کہندا، "میری بڈھی اے، میں نال لے کے جانا، میری بی بی اے۔" اوہنے کہیا، "نا بئی نا، ایہہ تے میری ہو گئی اے ہن، رات نہیں گزاری میرے کول، ایہہ تے میری بی۔" اوہنے کہیا، "اچھا۔" طوطا کہندا بئی ایہہ اسیں معاملہ لے چلنے آں عدالتے، قاضی دی عدالت چ، ہیں۔ اوہنے کہیا، "ٹھیک اے، قاضی کول لے چل۔" اوہ جس ویلے معاملہ قاضی دی عدالتے گیا نا، تے قاضی نے وی فیصلہ سن کے نا تے الو دے حق چ دے دتا۔ اوہنے کہیا، "ٹھیک اے بئی ایہہ الو دی بی بی اے بئی، الو دی بڈھی اے بئی، تیری نہیں۔" طوطا بڑا پریشان ہویا۔ اچھا، روندا کرلاندا ٹر پیا۔ اوہنے کہیا، "ٹھیک اے بئی، تیرے حق چ ہو گئی اے، کوئی گل نہیں۔" اوہ بعد چ لگا نا طوطا جان تے الو، اوہنے طوطے نوں پچھوں آواز دتی الو نے، اوہنوں کہیا، "جانیا ایدھر آ دوستا، کدھر جا رہیا ایں؟ اپنی بڈھی نال لے کے جا، اپنی بیوی نال لے کے جا۔" اوہنے کہیا، "ایہہ تے قاضی نے تیرے حق چ دے دتی اے۔" اوہنے کہیا، "اوہ تے قاضی نے دتی اے نا، ہے تے تیری ای اے نا، اوہ تے قاضی نے غلط فیصلہ دے دتا اے۔ اس واسطے کر کے میں صرف تینوں ایہہ سمجھانا چاہ رہیا ساں کہ جیہڑے پنڈ نیں، بستیاں نیں یا کوئی قوم اے، اوہ انج تباہ نہیں ہوندی، ٹھیک اے؟ الو دے گزرن نال تباہ نہیں ہوندی، بلکہ اودوں تباہ ہوندیاں نیں جدوں کوئی عدالتاں جیہڑیاں نیں اوہ فیصلے صحیح نہ دین، دو نمبری دے فیصلے دین یا غلط فیصلے دین نا، یا جدوں انصاف اٹھ جائے کسے قوم دے وچ، تے فیر اوہ قوماں تباہ ہوندیاں نیں۔" ویڈیو چنگی لگے تے لائک اور کمنٹ ضرور کریو۔ Thank you.